حضوروں تھارا زمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، صدیق اکبر جیا اس یارانہ تے صدقے، صدیق اکبر جیا اس یارانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، فاروق اعظم تے عثمان غنی جو، فاروق اعظم تے عثمان غنی جو، نالے ثانی کوئی نہیں حضرت علی جو، نالے ثانی کوئی نہیں حضرت علی جو، محبوب خدا گا دیوانہ تے صدقے، محبوب خدا گا دیوانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، وہ یثرب نہ آگے مدینہ نہ بدلیو، وہ یثرب نہ آگے مدینہ نہ بدلیو، کفر نہ محبت گا کرینہ نہ بدلیو، کفر نہ محبت گا کرینہ نہ بدلیو، سیرت گا ایسا خزانہ تے صدقے، سیرت گا ایسا خزانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، تم اول دے آخر نبی محترم میں، تم اول دے آخر نبی محترم میں، خدا دی قسم تم شفیع محترم میں، خدا کی قسم تم شفیع محترم میں، شفاعت گا ایسا پیمانہ تے صدقے، شفاعت گا ایسا پیمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے، حضوروں تھارا زمانہ تے صدقے۔